توں مینوں صبو ایہہ گل دس۔ ہاں۔ ایہہ چھوہر ساڈا کی کریندا ہے؟ جس ویلے کوئی بیلی ہووے گھر دبی آندا ہے۔ ہن اوہنوں میں کی آکھاں، چھوہر ہے عقل دا پورا سدھورا ہے، اوہنوں ایہہ مت نہیں آندی بھائی سلام ہوندا باہر دا باہرے۔ اوہ جیہڑا پوندا اسے نوں گھر جیہڑا وگدا ہے، اراں ٹھوکی آندا ہے، نہ کوئی گل، نہ بات، نہ کوئی۔ میں تاں حیران تے پریشان ہاں۔ حیران او سدے نا، نہ، نہ سدے۔ اور میں نا میرے اللہ۔ تماشا بنیا ہویا۔ ہاں جی۔ بہہ میری دھی۔ ہاں جی۔ اچھا رے۔ ہاں جی۔ میری اج گل سن لا۔ جی۔ میں آں غیرت مند بندہ، میں بے غیرت نہیں۔ آئے مرد نوں آکھ آ، بندہ بوہے تے نہ لے آوے میرے۔ ابو جی، اوہنے کی کیتا؟ کی غلط ہو گیا؟ او جیہڑا کوئی نواں بیلی ہوندا تے گھر واڑ لیندا ہے۔ اتھے جے اسی کنجر آں۔ تے تسی سمجھاؤ نا اوہنوں۔ او توں سمجھاونا ہے، میرے آکھے نہیں لگدا۔ میری دھی، توں پیار نال اوہنوں سمجھا، کو تیرے آکھے لگ جاوے تاں ساڈی تاں گل او کناں توں تاں وگا چھڈیندا۔ تہاڈی نہیں گل مندا تے میری من لوے گا۔ میں تینوں صبو آہندا پیا ہاں۔ اوہنوں سد چا، میں اٹھی جانا، میں گھدینا ڈھوراں نوں پٹھے۔ اوہنوں سد چا، او نک بندے دا بچہ بن۔ ہلا جا توں پٹھے گھت، آ جاندا۔ نہیں تاں جے تر میں الوتھے مارے نا ہن، میں نہیں ویکھنا مڑو، جیہڑی بلا آئی ہے۔ اچھا، تسی جاؤ نا ابو جی، پٹھے پاؤ، اسی سمجھا لینے آں، پچھ لینے آں اوہنوں۔ جاؤ۔ تماشا بنیا ہویا ہے۔ انہاں بہت لوکاں بنائی ہوئی ہے۔ جیہڑا کوئی گند ہوندا، اوہنوں اندر ولیٹ لیندا۔ ہلا ہن جا توں۔ چھوہر وی کمال ہی کیتی ودا، پتہ تاں ہے بھئی میرا پیو اس رنگ دا ہے تے میں کھلو رہاں۔ گیا کتے وے؟ پتہ نہیں، اتھے باہر نکلیا، پتہ نہیں ہن کیہڑی پاسے مڑ بھاویں نکل گیا۔ میں اس اولاد توں ایڈا تنگ آں نا، دل میرا انج آہندا ہے جو میں انہاں، آ گئی، آ گئی، آ گئی، پتر صاحب، پتر صاحب آ گئی۔ کیوں پیا لڑنا ہے ابا؟ میرا پتر، آئے ڈھور اللہ دتے ہو، کم از کم ایہہ تاں سوچیا کر بھئی ابا میرا بڈھڑا ہے، تے چلو میں آپ کم کر لواں۔ اوئے ابا، میں بیلی ول گیا ہویا ہاں۔ اچھا، کیہڑے بیلی؟ آئے بیلی ہے، سناریاں دا کم کریندا ہے۔ اتنے اتنے تے کول پیسے ہوندے۔ میرا پتر آ جاندا، بھاویں سنارا ہے تے بھاویں جو ہے۔ کسے نوں گھر نہ آندا کر، میری منت منی کر۔ میں تیری منت کریندا ایں گھر۔ ابا، توں مینوں گھروں ہی روکو، میں توں ہی نہ گھر آیا کر۔ تے توں وی نہ آیو تے کیہڑی لت بھج جاونی ہے؟ او بے غیرتی کدے ہور جو کیتی کر، ہاں؟ گندی نسل دے، جیہڑا، جا بھائیا، جا، جا گھر۔ بے غیرتی شروع کر دتی ہے۔ ابا، بالکل چنگا نوں کیتا جیہڑا میرے توں بیلی بھجا کڈھیا۔ بھین سوہنی ہووے تاں بیلی بندے، ماں سوہنی ہووے تاں، بھرجائی سوہنی ہووے تاں، سوانی سوہنی ہووے تاں۔ توں ایڈا بے غیرت ہے نا۔ لے ہن توں بندہ لے آویں گھر وچ، تیرا میں منہ ویکھ لیساں۔ ٹھیک ہے ابا، مڑ ایہو میں کہنا نا، بھئی توں نہ گھر آیا کر۔ توں مٹھو نہ، جا، جا جی دے مرضی۔ تماشا بہت بنائی ہوئی توں، گھٹ گیا۔ ہن کی بنیا؟ ہن چگل گئی۔ مڑک کی بنیا؟ او مڑ لے کے باغ تے میں کھلوتا منہ تے مڑک چھوہر نوں لے کے آ گیا کہ سنارا تے فلانا۔ میں کہیا پراں دفع ہو، میں لڑیا۔ اے چھوری وی کٹھی ہو، اٹھی میری دھی، بھانڈے جا دھو، اٹھی توں اٹھی کھلو۔ تماشا بنیا ہویا۔ سانوں وی تیرا چھوہر وی ساڈا دماغ خراب کیتا ہویا۔ اے گھر دے وچ جا کنجر خانہ بنیا ہویا۔ جیہڑا باہر چھوہر آندا ہے اندر۔ کوئی نہیں سمجھنا۔ نہ، اے چھوہر نوں نہیں مت آنی کسے دے وی، جے مت آ جاوے نا تے میرا سر وڈھ چھڈی۔ صبو کا گل۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے کینوں لیندا ہے؟ السلام علیکم بزرگو، کی حال ہے؟ ٹھیک۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ اتھے بہو وسیم۔ بہو، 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 بہو۔ پراں بہو اماں تھوڑا جیہا۔ او جو اگے میرے نال لڑدا پیا، بھئی گھر چھوہر نہ آندا کر، تینوں عقل کوئی نہیں، نیڑے پیا آندا۔ تیرے میں او منہ بن چھڑنا، بندے منہ۔ او تے او لڑدا ہے۔ توں تے توں۔ او بے غیرت دے بچے، چلو نکل توں۔ اوئے! ہن ویندی پئی اماں۔ اس ٹھیک کیتا تینوں۔ اس چنگا چنگا۔ میرے بیلیاں دے کول میں مریندا۔ نہیں، تیری لت۔ توں اٹھی جا، بھگ جا، بھگ جا، توں ہک دے پچھو تاونا۔ توں آکھنا ابا توں سچا ہوں، میں کوڑا ہوں۔ میں نہیں پچھو تاونا۔ توں تینوں گھاٹا آونا ای گھاٹا، تینوں نفع کوئی نہ ڈوری بلا آیا۔ او کو سن لیا کر، ڈبے روٹی دے منہ والیا، کو سن لیا کر۔ میں تانوں نہیں جاننا۔ اے پیو میں گھروں روکیندا۔ اے ناکھ بھگ جا، بھگ جا، بھگ جا۔ میں سوانی دی بانہہ اپنی ہے تے میں بھگ جا۔ دفع ہو جا، لے کے او سوغات نہیں لے جا۔ دفع ہو جا۔ اے بے غیرتی میں نہیں چاہیدی اتھے۔ میں جیہڑا نا جا، جا، چھوہر تاں سر ہی کھا گیا۔ میں مڑ ہتھ آیا۔ او کیہڑے گل سن لو اج میری۔ ہلا۔ تہاڈا اے مقصد ہے میں کسے نال رل کے ٹراں نہیں؟ اے جیہڑے لوکی ٹردے ودے نو، ایہہ سارے بھیڑے ہو گئے۔ توں مینوں ایہہ دس، توں بنیا ہویا اکبر بادشاہ، نہ بن۔ تے توں دفع ہو کے کدے ہور دے جا، ایہہ اتھوں نہیں تھڑکا۔ تسی پرانے بندے ہو، نہ تہانوں پتہ ہے نہ سور اے۔ او میرے گھر بندے نہ لے آندے کر، میں بڑا غیرتی جیہا بندہ ہاں تے میرے گھر نہ بندے آندے کر۔ توں تاں آئیں کوئی حرام۔ بیلی نوں آندے گھر لے جا سن گھر۔ گھر او مامے لگدے نیں تے ساڈے گھر آون تے۔ او جیہڑے لوکی ہن کی اج او میریاں دعوتاں کریندے نیں، میں انہاں دیاں دعوتاں نہ کراں؟ بہرحال چھورا، میں تینوں مڑ مڑ روکے تے توں بڑا پچھتاونا، توں روونا، توں پٹنا۔ کھلو رہ چھورا، توں کھلو رہ۔ میں بیلیاں نال کیویں کھلو رہواں؟ ہلا مگروں لے۔ اوئے، ایہہ بیلی تیرے نک تے لڑسن، ایہہ بیلی۔ نہیں لڑدے۔ ہلا سر۔ نہیں لڑدے۔ میں بیلیاں نال تاں ٹرنا ہی نہیں۔ جا ٹر، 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 تینوں گڈی بھج جاسی، جا ٹر۔ ایہہ بدھی پئی ہے گڈی۔ ہاں، ایہہ مینوں پتہ۔ ہاں۔ ایہہ ہک دے ایہہ ہوونا ہے۔ ایہدی سوانی سوہنی ہے، چھوہر چھتر سارے ایہدے نال آندے۔ ہاں، صرف اسے گل توں آندے نے پیا، ایندا پیار کوئی نہیں کسے نوں۔ ایہدا کوئی پیار ہے کسے نوں؟ ابا دیویں پیسے، ابا دیویں پیسے، ابا دیویں پیسے۔ کوئی وی بیلی آندے توں آئے بھائی، آ پیسے نہیں تے لے لا۔ دسی مڑ۔ توں جیہڑی ہے نا، توں نہیں اینوں روکنا۔ میرا ہتھ چوائی کھلوتا۔ اگے میں وی اونوں چانٹ مار بیٹھی ہاں تیری وجہ توں۔ تے میں نہیں ماریا؟ توں، تیری وجہ توں۔ توں تماشا کڈھیا ہویا۔ اب میں پیا نا، ہن جدن کوئی آ گیا، میں سر کھول چھوڑنا ہے۔ او لکڑیاں دو تروڑ کے دے، شاید میں اگ بالاں۔ اگ ہی کوئی نہیں بلدی پئی۔ ایہہ وی ہن میرے ذمے توں لا چھوڑیاں لکڑی وی۔ بھلا گل سنے نا۔ ہاں۔ اتنے دن ہو گئے نے، مظہر کوئی نہیں آیا، خیر تے ہے وے؟ چار پنج وار ہو گئے نے، میں نہیں اس فون کوئی نہیں کیتا۔ بھلا فون کر۔ ہاں، میں ہن فون کریں، میں کریں۔ ہن میں آکھنا پیا پیکج لوا، اج آخری تاریخ ہے۔ ہاں۔ ہلا لوائے چا۔ ہیلو۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اور کی حال ہے سرکاراں؟ الحمدللہ۔ مظہر بھرا، کے حال ہیں؟ ٹھیک ہو؟ شکر الحمدللہ، ٹھیک ہاں۔ توں سنا، اتنے دن بعد۔ الحمدللہ۔ توں وی کال کائے نہیں کیتی بھائی، اسی تاں جنگل وچ ہونے آں، پیکج پوکج ہوندا کوئی نہیں۔ میں دھندے شندے تے بس ادھر ہی ہاں، تھوڑا جیہا۔ توں بڑا یاد کیتا بیلی۔ نہیں، ہن میں تاں کر نہیں لیا۔ مرضی والا چلو۔ اج ویکھ لا، میری سوانی یاد تینوں کیتی بیٹھی آ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میں ویہلا ہو گیا، آ جانا ہاں میں وداں تاں۔ چلو آ مڑ چاہ رل کے پیساں۔ چلو ٹھیک ہے، میں آیا میرا۔ آؤ، توں 200 the balance چا کرائیں چا۔ بس۔ جناب پیکج لوا چھوڑی۔ ماشاءاللہ، 200 دی کیہڑی گل ہے، کروا دینے آں پیکج۔ ہاں، او کروائیں۔ کروا دینے آں، کروا دینے آں۔ ٹھیک ہے، مہربانی۔ تے ہور آونے آ، مڑ چاہ پینے آں۔ آیو جناب، آیو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، چنگا۔ لا بلوری۔ مظہر آیا۔ آؤ لگا۔ ہاں۔ اللہ تے مینوں دے نا ہور، میں اگ تے بالاں تے میں چاہ تے ہاں، ہن میں آکھیا ہے۔ ہاں۔ میں آکھیا چاہ چو آ کے تھائیں پینے آں رل کے۔ اے، میں ماں پیو توں بہوں ذلیل ہاں، تے میں وی دساں، ہے نا، بڑا اوکھا تے ہلاک ہاں، مینوں بھائی نہیں مریندے۔ تے بوڑھا تاں میرا جیہڑا نا بہوں تتا ہے، بہوں ڈھیر تتا ہے۔ ویندی رہنی ہے، مینوں نہیں پتا۔ تینوں کوئی نہیں پتا ہوندا کسے گل دا؟ میں آکھیا ویندی رہنی ہے، مینوں بھلا کوئی نہیں پتا انہاں گلاں دا، سندی رہنی ہاں۔ ہے نا؟ ہاں۔ سنیا کرو، کوئی اللہ ہدایت دینے۔ ہاں، السلام علیکم جی۔ وعلیکم السلام، مظہر بھرا، پہلے تاں آ گیا آئی۔ میں کرا چھڈ بنا دے، اور توں آ کے میں کراواں نا۔ واہ، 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 واہ۔ ہن کرماں دی چاہ جا، کی پتا۔ ماچس کدے؟ ماچس کوئی نہیں میرے کول۔ ہور سنا؟ آ ویندی پئی، آ کھوکھا پیا۔ تیلیاں کے ہی نہیں۔ آئے، ختم ہو گئی ہے۔ اچھا، کیا کھانا؟ ہر ٹائم ڈبی مکائے رکھی کر بھائی۔ اوتھوں لائٹر لدھا آئی مینوں، ہے نا؟ او آئے میں لئی وانا، شالا بل پوے۔ او بل گئی، او بلو وی۔ آہا ہا ہا۔ ہن ایندے نال بھلا اگ لگدی ہے لائٹر دے نال؟ بھلا وچ گھت تو۔ آ مار بیٹھی ہے، آ مار بیٹھی ہے۔ اوراں کر، مار بیٹھی ہے۔ اوراں میں دے۔ اوراں دے مینوں۔ او لائٹر وجے نہیں ہے توں۔ دے مینوں۔ اے ماچس توں بغیر تے اگ لگنی نہیں ہے۔ لگ جاسی مظہر بھرا۔ کمال ہے، ہر ٹائم مکائے ودو۔ جیہڑا نا میرا پیو۔ ہاں۔ مظہر بھرا۔ او لائٹر دے چا مڑ، مینوں کداں ہی بہت چھوئی نہیں آ۔ ہاں، چھڈ لگیاں لائٹر تیرا میں۔ دے جا۔ اگ بال لے، میں تیرے دی۔ بہوں ڈاڈھی سوانی ہے میری۔ ہے نا، مظہر بھرا۔ ہاں۔ سلا میرا جگرا ہے، جیہڑا ایہدے نال میں نہیں بہندا نا۔ ہلا میری گل سن نا، چینی کوئی نہیں ہے وی۔ تے لگا جا دکان تے، نال چینی لئی آ، نال کوئی بسکٹ لے چاہ چو واسطے۔ ٹھیک ہے۔ آ لے ٹامی تے۔ آ لے، لے ٹامی لے توں۔ آ لے جا۔ بڑی ہے، جس ویلے توں مینوں ہتھ لینی ہے نا، ایویں میں جیہڑا نا، ایویں کرنٹ جیہا پوندا۔ ہلا جا۔ چنگی ہے توں۔ ہلا اٹھ۔ چینی وی تے بسکٹ وی لئی آ۔ ہلا، ہلا، میں لئی آواں۔ ہور سنا؟ میں ٹھیک ہاں، توں سنا؟ ودھیا، صحت؟ شکر ہے اللہ دا۔ کدھر رہیا اینے دن توں، آیا کوئی نہیں؟ بس تھوڑا کم شم وچ آں۔ توں کیہڑا مگر فون تے مینوں یاد کیتا؟ میرے کول تاں موبائل ہی کوئی نہیں، تے میں فون کدوں کردی تینوں؟ 2 منٹ ہوندا چا کے چوری کر لے آ۔ موبائل تے ہن دیندا کونی کوئی وی۔ تے میں کیہڑی فون تینوں کراں؟ میں ایہہ اگے چا آکھیا تیرے کول موبائل نواں لیاندا ہے، ہاں۔ اگے تے اینی دیر ہو گئی تینوں کہیا، اگے تے دتا نہیں لے کے۔ موبائل دی کیہڑی گل ہے؟ مطلب میرے واسطے لے کے آیا؟ تے ہور کی؟ ایدے آونے کوئی۔ موبائل تے بہت ودھیا ہے۔ پر میں اپنی جان کا موبائل ہی نہ لایا، ہن اک گل آئی۔ موبائل تے بہت ودھیا ہے۔ میری جان، توں موبائل آکھیا تے موبائل دی کیہڑی گل ہے؟ تینوں موبائل لے کے دے چھڈیا، کیہڑی گل ہے؟ میں تینوں اینے دناں دے کہندی ہاں، تینوں اج تیرا کیویں دل کر آیا لیا کے دین؟ میرا دل اے اج اس تے کیتا، 3-4 دن میں تیری بڑی فیلنگ محسوس کیتی ہے کہ کاش میری جان میرے نال ہووے نا۔ اچھا۔ میں وی نا اتھے آ کے تھک گیا۔ کدی آ تیرا سوہرا جیہڑا ہے نا، ایویں ہور دماغ دا بندہ ہے۔ اوہ تے کھلوندا ہی نہیں، نہ ٹکدا ہی نہیں، نہ کہ اوہ تے کوئی گل گھر وچ کرن دیندا ہی کوئی نہیں۔ میں نا اج مشن بنا کے، جس طرح میرے گھر والے فون کیتا نا، میں کہ میں جانا ہے اج۔ میں ہی اوہنوں کہیا سی تے فون کرسو۔ تے ویلا میں کڈا دا لایا ہے، کسے نوں مطلب پتہ ہی نہیں لگا۔ ایہہ تے ساری پیار دی گل ہے۔ ہاں، تے ایہہ تے ساری پیار دی گل ہے نا، فیر میری گل نال میں دا دو لا کے اوہنوں گھروں وی کڈھ دتا ہے، فون وی کروا لیا ہے۔ گل ایہہ ہے، میرا اج دل بڑا کردا پیا چلیے۔ ہاں، کدھر چلیے؟ نس چلیے، اتھے سانوں اینا پیار کونوں کرن دیواں۔ تے میرا دل ہے بھئی نس چلیے۔ او بے غیرت۔ اوئے نا۔ آ جا، آ جا، آ جا۔ کی بنیا، بنیا کی ہے؟ اوئے دیکھو، میرے نہ مارو۔ او نہ۔ شرم آئی۔ اوئے بے غیرت، ہتھاں چ ہتھ پائی بیٹھا ہے تیری جوانی دے۔ کمینیا، توں جیہڑے بھانڈے کھانا، دوسرے وچ مترنا، میں تینوں بھرا بنا کے اتھے آ گیا۔ تے توں مینوں وڈھن لگا۔ ہن تاں ہو گیا، میری اکھیں نوں نہ پیا وی، کمینیا۔ نکل بے غیرتا، او سچا کھپدا اے۔ تینوں کوئی نہ، تینوں وی عقل کوئی نہ اے نیڑے۔ میرا پیو، مینوں معافی دے جا۔ میں آئندہ واسطے کائی غلطی گستاخی نہ کرے تاں تیرے۔ او بیلی چنگے نوں ہوندے، او کئی بیلی ہن جیہڑے حیا والے بیلی ہووے۔ اوئے کوئی بیلی چنگا نوں۔ او صرف دھی بہن دی روح اکھ میلی ویندے نی، ہور کوئی نوں۔ میں تینوں مڑ مڑ آہدا رہیا، میں بزرگ بندہ، میرے آکھے لگ جا، چھورا آکھے لگ جا۔ توں نہیں لگا، توں ایڈا لعنتی بے غیرت نکلیا۔ ہن پتہ لگ گیا۔ معافی پیا منگنا۔ صبح دا بھلیا، شامی واپس گھر آ جاوے، ہن بھلیا نہ آکھو۔ السلام علیکم ویور، میں ہاں تہاڈا بھولا ملنگی ہے، پوری میری ٹیم۔ سٹوری ساڈی تساں ویکھ ہی لئی ہے۔ گل ایہہ ہے یار، بیلی کوئی چنگا نہیں ہوندا، ہر بیلی بھیڑا ہی نہیں ہوندا تے بیلی ہر چنگا ہی نہیں ہوندا۔ اج ماحول ہے بیلی او بھئی جیہڑا بندہ بیلی بنائیندا ہے نا، کسے دی ماں چنگی، کسے دی بہن چنگی، کسے دی سوانی چنگی۔ میں پتر نوں ایہہ آہندا رہیا، میرا پترو، بیلی نہ گھر آندے کر، نہ گھر آندے کر، اس نہیں منیا۔ آخر تے انجام کی ہویا؟ او بیلی ایہدا ایہدی سوانی نال فٹ ہویا۔ او یار، کوئی سمجھ گئے کرو، تہاڈی مہربانی۔ اج کوئی بیلیاں دا حالات نے، بیلی گھر توں باہر، گھر دی دہلیز توں باہر بیلی، او ہے بیلی۔ جیہڑا آکھے نہیں او بھائی، میں نہیں آونا گھر، گھر عزتاں بیٹھیاں۔ نہ باہر گلی چ بندہ کوئی گل کر سکدا ہے، نہ پڑوسی کوئی گل کر سکدا ہے، بھئی ایہناں تے گھر بڑا ہے۔ اوئے اج یار حویلیاں کس توں ہوندیاں؟ استاد جی، عزت دار بندہ ہے، کردا نہیں، بے غیرت تے کتا بندہ ہے۔ ہاں، ہاں۔ او تاں مڑ کتا بن جو گیا ہن۔ نہیں، میں گل پیا کردا، بھائی تے نہیں میں آکھیا۔ تے اے ریل ساڈی سٹوری ہے، ساڈے کول واٹس ایپ آئی ہے اور مظہر میں روکیا ہے، بھئی استاد جی، مینوں نہ اے سین دیو۔ میں کہا نہیں مظہر، اے کوئی توں صحیح سین تاں نہیں کردا پیا، اے اک ڈرامہ ہے۔ بالکل۔ اساں بندیاں نوں سمجھاونا۔ ہاں بھائی، ہو رہیا ہے۔ اے ڈرامہ ہائی تے اے اساں تہانوں سمجھاون دی کوشش کیتی ہے۔ مہربانی کیتی کرو، میں تہاڈے اگوں ہتھ بنھدا پیاں، بھولا ملنگی تہاڈے اگوں ہتھ بنھدا پیا۔ یار، ساڈی سٹوریاں نوں سمجھو، ساڈی سٹوری نوں سمجھو، وچوں کجھ شے حاصل کیتی کرو۔ اساں اے نہیں کرنا چبل چبل ایں کر کے جبا پھا، نہیں۔ ساڈی سٹوری نوں سمجھو بھئی اے کی آہندے پین، آخر تے وائنڈ اپ کی ہے۔ یار، اے نہ بڑن دتے کرو، بندے نوں باہر دی حد تائیں رکھو جی۔ ہیلو، السلام علیکم ویور، اے سٹوری تہاڈی اصلاح واسطے بنائی ہے کہ جیہڑا اج کل دا دور چلدا پیا، جیہڑی اج کل دی نویں لاٹ ہے، اس طرح کریندی ہے کہ آ موبائلاں تے بیلی شیلی بن گیا، مڑ گھر دے وچ تعلقات رکھ لے۔ تے استاد ملنگی صاحب اگے تہانوں ایہہ گل کیتی ہے کہ بیلی ہوندے ہی ہوندے نے، اور ایہہ گل نہیں ہے جنہاں دی ماواں بہناں سانوں بیلی ہوندے نہیں ہوندے، نہیں، انہاں توں ہٹ کے وی ہوندے نے۔ تے سارے بیلی برے وی نہیں ہوندے، کئی وچ ہوندن بد نسلے۔ لیکن لہٰذا برائے مہربانی کیتی کرو، جس تھالی چوں کھاؤ، اس تھالی توں پرہیز کیتا کرو۔ ویسے وی مسلمانی طریقے دے وچ جائز ہی نہیں ہے بھئی کسے دی دھی بہن ول ویکھو۔ تے ساڈے چینل ہن جی استاد بھولا ملنگی صاحب، انہاں the channel Bhola ملنگی ہے جی، نعیم پیارے آفیشل، ابو ذر مہدی سٹوڈیو جی۔ اس دے نال جی ساڈی آ ہے جی بالی جٹی جنٹل مین۔ تے ایندے نال ہے جی انہاں دا چاچا بالا، اوئی، اوئی، اوئی۔ ٹھیک ہو گیا۔ واہ بھائی واہ۔ نال بھائی جناب وسیم پیارے آفیشل بھائی دا چینل ہے جی۔ تے جس چینل دے اُتے سٹوری ہے جی، او تجمل HD T V, Akmal T V, نال جناب اس توں ہٹ کے جناب ساڈے ماڑے بندیاں the channel ہے جی شہزاد ملک آفیشل جی۔ انہاں چینلاں نوں لائک کرو، سبسکرائب کرو۔ اگر ساڈی سٹوری اچھی لگے تے کمنٹ ضرور دسو۔ اس دے نال اجازت چاہنے آں۔ پاکستان زندہ باد! پاکستان زندہ باد!